بسم اللہ الرحمن الرحیم سونے نبی دا دل وچ قیام بیٹے خدا خود درود و سلام سونے نبی دا دل وچ قیام سونے نبی دا خدمت دے اندر جبریل آیا فلکاں تے اس نوں رب نے بلایا رب دا حبیب سب نوں وخایا رب دا حبیب سب نوں وخایا خیر البشر دا اچا مقام سونے نبی دا دل وچ قیام سونے نبی دا آدم تو عیسیٰ سارے پیغمبر پیچھے کھڑے نے اقصا دے اندر من لئی امامت اللہ اکبر من لئی امامت اللہ اکبر نبیاں دی صف دا چنیا امام سونے نبی دا دل وچ قیام سونے نبی دا چن دے ٹوٹے کر کے بخاوے چن دے ٹوٹے کر کے بخاوے پتھراں نوں سونا کلمہ پڑھاوے پانی دا برتر چشمہ بڑھاوے پانی دا برتر چشمہ بڑھاوے ساقی پلاوے کوثر جگاوے سونے نبی دا دل وچ قیام سونے نبی دا طائف دلوں کا پتھر وسائے پنڈا لہو وچ بھجیا پیائے زخماں دے بدلے دیندا دعائے زخماں دے بدلے دیندا دعائے پھلاں دی بارش جس دا کلام سونے نبی دا دل وچ قیام محشر نوں یوکا بخشش نہ موڑے مینوں ڈرا دی عملاں دی تھوڑے کملی والے دی شفاعت دی لوڑے کملی والے دی شفاعت دی لوڑے الیاس اس دا ادنا غلام سونے نبی دا دل وچ قیام بیٹے خدا خود درود و سلام سونے نبی دا اما قسم دی حمد و ثنا اللہ احکم الحاکمین دی ذات بابرکات واسطے خاص درود و سلام آقائے دو جہاں سرور کائنات
سید الاولین والآخرین، امام اعظم، امام دین، رحمت للعالمین، میرے اور تساں دے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مقدس مطہر واسطے عزیز بھائیو، دوستو، بزرگو، سب تو پہلے میں اپنے اللہ مالک و خالق رازق و داتا دا انتہائی زیادہ شکر گزار ہاں کہ جس رب العالمین نے اپنی توفیق خاص نال میں جیسے ناچیز انسان نو وعدہ وفا کرن دی توفیق عطا فرمائی۔ اپنے ان احباب کا انتہائی زیادہ ممنون و مشکور ہاں جنہاں نے آج دی اس عظیم و شان اور وقید المثال کانفرنس کے اندر مینوں حاضری دا موقع دیتا۔ اللہ میرے تمام احباب دیاں محنتاں محبتاں کوششاں کاوشاں اپنی بارگاہ عالیہ اندر قبول فرما لے۔ میری مراد ضلع سرگودا دی پہچان بقیت السلف، میرے مسلک دی جنجان بابا قائد محترم جناب مولانا محمد طفیل صاحب حفظہ اللہ تعالی اور انہاں دے صاحبزادے محترم پروفیسر عبدالغفار صاحب حفظہ اللہ، دیگر رفقاء احباب جماعت مسجد دی انتظامیہ، اللہ تمام دیاں محنتاں قبول فرما لے۔ تسی جنہیں اللہ دی رضا واسطے اللہ دے گھر چاہے ہو، میری ماما بہناں آئیاں نے، اللہ سارے دا مل بیٹھنا قبول فرما۔ حضرات، میں جو معروضات صاحب آپ دے سامنے عرض کر رہے ہیں انہوں ذرا انتہائی زیادہ توجہ نال سماعت فرما لو۔ میرے تو پہلے ماشاءاللہ میرے مسلک دے عظیم خطابہ بڑے حسن انداز میں خطابات فرما چکے ہیں۔ میرے متصل بعد انشاءاللہ خطیب پاکستان، وکیل ترکی انسانیت، للکار شہید محترم قاری اسماعیل عتیق صاحب حفظہ اللہ دا بڑا جاندار خطاب ہونا۔ آخر تے پھر انشاءاللہ بین الاقوامی خطیب مولانا محمد ناصر مدنی صاحب حفظہ اللہ تشریف رکھو، محبت و پیار اور باتاں سماعت فرما لو۔ میرے بھائی قاری احمد حسن ساجد صاحب حفظہ اللہ نبی پاک علیہ السلام دی بیست آپ دی آمد دا تذکرہ فرما رہے سن، تے میرا دل کرتا ہے بھی اگلی گل میں کر دیاں کہ حضور دی آمد دا مقصد کی ہے۔ اللہ دے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم دنیا اندر آئے، میں اس بندے نو ایماندار ہی نہیں جاندا، میں اس بندے نو مومن تے مسلمان ہی نہیں سمجھدا جنہوں میرے نبی دے آمد دی خوشی دی۔ اللہ دے رسول اللہ دا بڑا بڑا احسان بن کے آئے، سانو بڑا چاہے، بڑی خوشی۔ اس تو بڑا ساڑھے واسطے فخر علی گل اور کی ہو سکتی ہے کہ اللہ نے سانو اس نبی دی امت جو پیدا فرمایا، جس نبی رو اللہ نے نبیاں دا بھی امام بنایا۔ اس کو بڑی خوشیاں نہیں جل رہی، مگر میں جڑی گل میں توجہ دیوانا چاہنا کہ حضور دی آمد دا مقصد کی ہے۔ نبی پاک علیہ السلام اللہ نے دیکھو نا، میں سائی والوں چل کے آیا، ضلع سائی وال تو میرے قاری اسماعیل عتیق صاحب آئے، مولانا ناصر مدنی صاحب آن گئے، تسی احباب آئے ہو، میرے شیخ نے آج دی عظیم و شان کانفرنس کرائی ہے، تے ہر کام دا کوئی مقصد ہے، تے نبی پاک دی آمد دا مقصد کوئی، جنہوں اللہ نے نبیوں دا امام بنایا، کائنات دا سردار بنایا، ان دے آن دا بھی تو کوئی مقصد ہے۔ وہ مقصد میں تو آڈے سامنے عرض کرنا ہے، بھئی سادے لفظاں دے اندر حضور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے آن دا مقصد ہے اس جہالت دی زندگی گزار راڑی اس قوم دی اصلاح کرنا۔ نبی پاک دے آن دا مقصد جہنم تو لوگاں نو بچا کے جنت دے رستے تے چلانا۔ حضور دے آن دا مقصد جہالتاں ختم کر دینا تے صراط مستقیم تے لوگاں نو چلانا۔ آؤ ذرا سیرت النبی دا پروگرام ہے، تو سیرت النبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے وچوں جڑا میں موتی تواڈے سامنے رکھنا چاہنا آپ دی سیرت دا ایک انمول موتی میں تواڈے سامنے عرض کراں گا، وہ ہے سیرت رہبر کامل صلی اللہ علیہ وآلہ وسلم۔ حضور آئے کا دے لینے تے حضور نے پھر آن دا مقصد پورا کینے کی، میرے نبی نے پھر لوگاں دی تعلیم و تربیت کینے کی تھی، اللہ دے رسول نے لوگوں نے دین دی دعوت دیتی تھی کہ سنداد نہ دیتی۔ ایک گل ذہن وچ رکھ لو، اسی بھی چونکہ نبی پاک دے امتی ہاں، قرآن پاک وچ بھی اللہ نے آکھیا کہ تانوں میں نکالے اس واسطے تسی لوگاں نوں نیکی دی دعوت دیو، برائی تو منع کرو۔ نبی پاک فرماندے نے بلغوا عنی ولو آیا، ہر اس بندے تے فرض ہے، ہر میری امت دے نوجوان تے بوڑھے تے عورت تے مرد تے یہ ضروری ہے کہ
کہ اگر انہوں قرآن دی قائد جمانی مفہوم دا علم ہے، نبی پاک علیہ السلام دی ایک حدیث دا پتہ ہے کہ وہ دیتے فرض ہے کہ وہ لوگاں تک پہنچا دے. یعنی ہر امت دا بندہ مبلغ ہے. ایک علی مولوی دی ذمہ داری نہیں بھی لوگاں دی اصلاح کرنی، تہاڈی بھی ذمہ داری. تسی جننے آئے ہو نا، اور میں آج تانوں بس یہ دسنا ہے کہ آپاں لوگاں دی تربیت کرنی کیندی، لوگاں نوں دین والے پاسے لے آنا کینجے. یہ طریقہ کتوں ملے گا؟ نبی پاک دی سیرت. محبوب نے کیویں لوگاں نوں اللہ دے دین ول لیندا، کیونکہ آپ دے آن دا تو مقصد ہی ہے. اگر اللہ دے قرآن تے غور کرو، اللہ مقصد بیان کر رہے ہیں. اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردہ ہے. اللہ رب العالمین فرماتے ہیں هو الذی بعث فی الامیین رسولا منہم یتلو علیہم آیاتہ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ. اللہ رب العالمین نے اعلان فرمایا، اللہ فرماتے ہیں اس اللہ نے اللہ اکبر اونا لوگاں دے اندر اپنے رسول نو مبعوث فرمایا، اپنے پاک پیغمبر نو نا لوگاں دے اندر بھیجیا جڑے لوگ جہالت دی زندگی گزار رہے سن، یعنی جاہلت دے اندر، جنہاں لوگاں نو علم کوئی نہیں سی، جنہاں لوگاں نو بڑے دے ادب دا پتہ کوئی نہیں سی، چھوٹے دے شرکت دا پتہ کوئی نہیں سی، ماں باپ دا ادب نہیں سی کردے، اللہ اکبر اپنے بچیاں دے حق نو ادا نہیں سی کردے، آپس دے اندر جنگا لڑن والے، ایک دوجے دے خون دے پیاسے، اللہ دی جناب لوگاں نو اللہ دا شہید بنان والے، اللہ دے گھر بیت اللہ دے اندر 360 بت بنا کے رکھن والیاں دے اندر، اللہ اکبر تیاں نو زندہ دفن کرن والیاں دے درمیان، اللہ رب العالمین فرماتے ہیں هو الذی بعث فی الامیین رسولا منہم. اسی انہاں لوگاں دے اندر اپنے نبی نو مبعوث فرمایا، انہاں لوگاں دے وچوں اپنا پیغمبر پیدا کیتا، انہاں واسطے پیدا کیتا جنہاں نوں نیکو کفور دے فرق دا پتہ کوئی نہیں سی، جنہاں نوں زندگی گزارن دا طریقہ کوئی نہیں سی، جنہاں نوں اینا بھی نہیں سی پتہ کہ ساڈا رب کون ہے، ساڈا مشکل کشا تے حاجت روا کون ہے، ساڈا دستگیر و غوث اعظم کون ہے، جڑے اپنے آن دا مقصد ہی بھلے بیٹھے سن، بس دنیا دے پجاری سن، بس دولت دے پجاری سن، بس بتاں تے حجراں تے شجراں دے پجاری بنے بیٹھے سن. انہاں دے اندر اللہ نے میرے نبی نو بھیجیا تے بھیجیا قادر ہی اس آیت کریمہ دے اندر اللہ نے نبی پاک دی آمد دا تذکرہ بھی کیتا تے آن دے مقصد بھی بیان کیتا. اللہ رب العالمین فرماتے ہیں یتلو علیہم آیاتہ، اساں انہاں لوگاں دے اندر اپنے نبی نو بھیجیا وے تاکہ اللہ دے احکامات انہاں لوگاں دے سامنے رکھے. یتلو علیہم آیاتہ، اساں اپنے پیغمبر نو تاں بھیجیا وے تاکہ انہاں نو قرآن کی آیتاں پڑھ پڑھ کے سناوے، اس معاشرے دی اصلاح کرے. وَيُزَكِّيهِمْ، اس معاشرے کو پاک کر دے وے کانو شرک دی بیماری تو، کانو پاک کر دے وے حسد دے دوئے تو، کانو پاک کر دے وے زناکاریاں بدماشیاں فحاشیاں تو، اس چیز کو پاک کر دے وے جناب حسد خوری تو، کانو پاک کر دے وے انہاں لوگاں نو رشوت سے جوئے تو پاک کر دے وے، انہاں لوگاں نو بدکاریاں فحاشیاں تو پاک کر دے وے. میرے نبی نے پھر حق ادا کیتا لوگوں، میرے نبی نے اس معاشرے میں یہ پاک کیتا. اللہ فرماتے ہیں وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ، اس اپنے نبی نو معلم بنا کے بھیجیا، راہبر کامل بنا کر کے بھیجیا، راہبر اعظم بنا کر کے بھیجیا، قائد اعظم بنا کر کے بھیجیا، سالار اعظم بنا کر کے بھیجیا، مرشد اعظم بنا کر کے بھیجیا. اس اپنے پیغمبر نو اس واسطے بھیجیا کہ کلی قوم نو سیدھے راہ لا دے. اس اپنے نبی نو اس واسطے بھیجیا کہ تیاں نو دفن پہ کر دے، تیاں دے سینہ تے ہاتھ رکھن والے بن جان. اس اپنے پیغمبر نو اس واسطے بھیجیا تاکہ جڑے ایک دوجے دے خون دے پیاسی نے پیاسے بنے بیٹھے نے ایک دوجے نال پیار کرنے والے بن جان. اس اپنے پیغمبر نو یہ مقصد دے کر کے بھیجیا جڑے بتاں دے پجاری نے وہ اللہ دے در دے پجاری بن جاون. اسی اپنے پیغمبر نو منہج دے کر کے بھیجیا جڑے حجراں تے شجراں دے سامنے سجدے پہ کر دے اللہ دی بارگاہ دے اندر سر جھکان والے بن جان. اس اپنے پیغمبر نو اس وجہ دنیا دے اندر بھیجیا جڑے بتاں دے سامنے نظروں نے ہاتھ دے دے وہ اللہ دے نام دا صدقہ دین لگ جاون. جڑے سود پہ کھاندے نے وہ زکات دین لگ جاون، جڑے رشوت پہ کھاندے پے نے وہ صلہ رحمیاں کرن لگ جاون. میرے نبی دے آن دا مقصد سنیا اللہ اکبر، بس جشن والے پاسے جانے خدا را مدری دے اندر اس پہ دے
دیتا ہے آپ میرے نبی دے مشن کو اپنا لے. میرے نبی کا منہج کی ہے. اللہ نے میرے نبی کو مشن کی دے کر کے بھیجا ہے. میرا نبی منہج طے کر کے آیا ہے. اللہ دے قرآن دے کو اور مقام اللہ رب العالمین فرماتے ہیں لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا منہم من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وإن كانوا من قبل لفی ضلال مبین. فرماندے نے دنیا والے ہو تحقیق اساں مومناں تے بڑا بڑا احسان کیتا ہے. بڑی بڑی نعمت مومناں نوں عطا کیتی ہے. اللہ جی کیڑا احسان دے تے اتنے ساڈے تے احسان نے اسی ساری زندگی سجدے تے سر رکھ کے والا تیری شکر ادا کردے رہیے. اللہ شکر ادا نہیں ہو سکدا تو ایڈے احسان کیتے اسی ساری زندگی تیری نعمتاں نوں شمار کرن بیٹھ جائیے. تیری نعمتاں شمار نہیں کیتیاں جا سکدیاں تو ایڈیاں نعمتاں عطا کیتیاں. مولا کیڑا اتنا بڑا احسان ہے جے بارے دعانے لقد من اللہ علی المؤمنین. ایک بڑا احسان ہے جے بارے دعا کہ میں مومناں تے بڑا بڑا احسان کیتا. مولا فرماتے ہیں اذ بعث فیہم رسولا من انفسہم. اللہ فرماتے ہیں اساں تواڈے تے احسان کیتا وے جو تواڈے وچوں اپنے رسول نوں پیدا کیتا وے. تواڈے وچوں تواڈے واسطے اپنے نبی نوں پیدا کیتا ہے. اللہ کی نبی تے ہور بھی دنیا تے آئے پیغمبر رسول تے ہور بھی دنیا تے آئے. اللہ فرماتے ہیں وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ. میں اس وجہ کر کے احساس پہ نظرانا کیونکہ میرے نبی دی آمد تو پہلا تسی جہالت دی دل دل چ پھسے پے سی. میں اس وجہ کر کے احسان نظرانا پیا ہوں کیونکہ میرے نبی دی آمد تو پہلا تسی گمراہی کے اندر پھسے پے سی. میں اپنے نبی دے آن تے تواڈے تے احسان اس وجہ کر کے نظرایا تسی جہنم دے کنارے تے کھڑے سی. ان قریب تسی جہنم دا ایندھن بنوا لے. ان قریب تسی جہنم دا بارن بنوا لے سی. میرا سونا نبی دنیا تے آیا میرے پیغمبر دنیا تے آئے مانو جہنم دے کنارے پھڑ پھڑ کے میرے نبی نے جنت کا رستہ بخایا. لوگوں نہ جہنم والے پاسے نہ جاؤ. شیطان دے آنکھیں نہ لگو. لڑائیاں نہ کریا کرو. بدیاں فحاشیاں نہ کریا کرو. آؤ دین والے پاسے آ جاؤ. اللہ دی توحید والے پاسے آ جاؤ. چھڑ دو نہ بتاں نوں تجرا پوجا لو. انہاں بتاں دی پوجا پاٹ نوں چھوڑ دیو. آؤ کائنات دے رب دے جناب اللہ دے در دے پجاری بن جاؤ. اللہ دی بارگاہ دے اندر سجدے کرنے والے بن جاؤ. حضرات پھر میرے نبی دی آمد دے نال انقلاب پیدا ہویا. میرے پیغمبر دی آمد دے نال لوگوں دے اندر نکھار آ گیا. میرے نبی آئے تے خداواں چڑھ گئیاں بہاراں آ گئیاں. میرے نبی دی آمد دے نال جڑے ایک دوجے دے خون دے پیاسے سن وہ ایک دوجے دے بھرا بن گئے. میرے نبی دی آمد دے نال حضور دے سمجھان دے بعد اللہ اکبر بتاں دے پجاری اللہ دے در دے جناب اللہ اکبر پجاری بن گئے. اس نبی دی آمد کا تذکرہ کر رہے ہیں جس بارے میں محبت کا پیغام اس انداز کا پورے مدد کے اندر دیتا پھرنا. اے نا شاہ دو جہان آیا آمنہ دے گھر. شاہ دو جہان آیا آمنہ دے گھر. بن کے آیا سارے انبیاء دا افسر. جہان آیا آمنہ دے گھر. آ گئی بہار اج آ گئی بہار اج گلشن ویران دے. آ گئی بہار اج گلشن ویران دے. ہر سو اجالا ہویا مدنی دے آن دے. ہویا مکی دے آن دے. شرک دے ایوان ہوئے زیر و زبر. شرک دے ایوان ہوئے زیر و زبر. بن کے آیا سارے انبیاء دا افسر. شاہ دو جہان آیا آمنہ دے گھر. مکے وچ ہلے خوشبو آتے ہل گئے. رب دیاں رحمتاں دے دروازے کھل گئے. رب دیاں رحمتاں دے دروازے کھل گئے. کھلے ہوئے قافلے نوں ملیا راہ پر. کھلے ہوئے قافلے نوں
ملیا راہ پر بن کے آیا سارے انبیاء دا افسر شاہد و جہان آیا آمنہ دے گھر میرا نبی اس واسطے آیا ہے میرا نبی لوگوں کو صراط مستقیم تے چلانا آیا آپ کو توجہ فرمانا غور کرنا میں جڑا باتاں دا تذکرہ کرنا چاہنا میرے نبی نے معاشرے دی اصلاح کی تھی تے کہ سمداد کی تھی میرے نبی نے اس معاشرے دی رہنمائی کی تھی میرے نبی نے اس معاشرے کو صراط مستقیم تے چلایا لوگوں کو دین ور بلایا تے کہ سمداد نہ بلایا اللہ کو اکبر پہلا اصول میں سیرت کامل رہبر کامل صلی اللہ علیہ وآلہ وسلم تے وچ میں تیرے سامنے عرض کرن لگا سونیا توجہ کرنا ذرا غور کر دے جان لوگوں کو دین دی دعوت دینی ہے لوگوں کو دین ور بلانا ہے تے کہ سمداد دے نال پہلی گل ذرا توجہ نال سماعت فرما اللہ قرآن پاک دے اندر میرے نبی نے اصول سمجھا دے پہلے لوگوں کو کیویں دین ول بلانا ہے اللہ فرماتے وما ارسلناک الا رحمتا للعالمین اللہ اکبر والا فرماتے سویا سا تم رحمتا للعالمین بنایا کہ اللہ فرماتا ہے فبما رحمت من اللہ اسا تم نرم دل والا بنایا کہ اللہ فرماتے حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم اللہ فرماتے اسا تم حریص بنایا رؤوف الرحیم پیغمبر بنایا کہ اللہ فرماتے ہیں وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ والا فرماتے ہیں اسا تم خلق عظیم دا پیغمبر بنایا یہ ساری صفتاں بیان کی دیا میرے نبی دی اللہ اکبر سارے اوصاف بیان کی دے پھر اللہ رب العالمین میرے نبی نو درس کی پہ دے دے سونے جنہوں لوگوں کو دین وال بلانا ہے لوگوں کی تربیت کرنی ہے لوگوں کو اللہ کی توحید کی دعوت دینی ہے تے کیویں دینی اللہ فرماتے ہیں ادعو الی سبیل ربک بالحکمت والموعظۃ الحسنہ سونے جنہوں لوگوں کو دین وال بلانا ہے لوگوں کو دین کی دعوت دینی ہے انہاں دی تربیت کرنی ہے معاشرے کو پاک کرنا ہے اودوں بڑے احسن انداز دے نال بڑے سونے طریقے دے نال بڑے سونے بولاں دے نال اچھی گفتگو کر کے سونا بول کے اللہ اکبر اپنا سونا کردار وکھا کے نہ لوگوں کو دین والے آنا ہے پہلا اصول جن دے اندر اخلاق یہ کہ اللہ میرا نبی بن کے آیا ہے میرا نبی رہبر اعظم بن کے آیا رہبر کامل بن کے آیا میرے نبی نو اللہ پہ درس دے نے سونے چنگے الفاظ دے نال سونے الفاظ دے نال تسی لوگوں کو دین وال بلانا ہے قرآن پاک اندر اللہ فرماتے ہیں وقولوا للناس حسنا اللہ اکبر گفتگو کریا کرو سونی تے سنکھی اچھے بہت بولیا کرو اللہ اکبر حضرات محترم توجہ کرنا دوسرا اصول ذہن دے اندر رکھو اللہ اکبر جدوں لوگوں کو دعوت دینی لوگوں کو دین وال بلانا ہے میرے نبی دا منہج لے کے چلنا ہے اللہ دے رسول دا مشن لوگوں تک پہنچانا ہے تے کیویں پہنچانا ہے آقا علیہ الصلوۃ والسلام دی سیرت کو پوچھ رہی ہے ایک دن میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے لوگوں کو بتاں تو پاک کرنے لگے میرے نبی اللہ دی توحید بیان کرنے لگے کیونکہ مولا فرماتے ہیں وَتَعِيًا إِلَى اللَّهِ بِإِذْنِهِ وَسِرَاجًا مُنِيرًا اللہ فرماتے ہیں اساں اپنے نبی نو داعیے اللہ بنا کر کے بھیجیا لوگوں کو دین وال بلایا لوگوں کو اللہ دی توحید وال جناب راغب کیتا تے میرے نبی نے کیڑا انداز اپنا پہلی گل توجہ فرماؤ آقا علیہ الصلوۃ والسلام صفا پہاڑی تے چڑھ گئے تھے میرے نبی فرماتے ہیں مکے والے ہو چودھری ہو نمبردار ہو وڈیرے ہو او میرے رشتہ دارو آؤ نا میرے قریب میں تہاڈے نال گل کرنا چاہنا ہوں تانوں ایک پیغام دینا چاہنا پیغام محبت دیاں گا میں تانوں پیغام عقیدت دیاں گا آؤ میرے قریب گل سننا اور سننا ذرا توجہ کرنا خدا را او نوجواناں میرے ول غور کریا جی بابا جی میرے ول توجہ کریا جی میری ماں بہن ذرا توجہ دے نال گل سننا ہے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام کو صفات تے جڑے ہوئے نے آقا نے اپنے رشتہ داراں نوں جمع کر لیا وے محلے داراں نوں جمع کر لیا وے اللہ کو پر حدیثاں تسی بارہا مرتبہ سنیا اگر انہاں حدیثاں دے اندر اج میں جڑا تینوں درس دینا اون دے تے توجہ کرنی ہے خصوصی طور تے میرے نبی نے فرما رہے نے لوگ جدوں جمع ہو جاندے نے اے سونے اج قاضی نے بلایا ہے ایڈا ایمرجنسی اعلان کر کے قاضی نے بلایا رات مکے دے بچے بھی آ گئے بوڑھے بھی آ گئے جوان بھی آ گئے نبی پاک دے آلے دوالے جمع ہو جاندے سونیا اج قاضی نے بلایا جے کی کہنا چاہندے ہو تے میرے نبی نے اللہ دی توحید تے بیان کرنی سی میرے نبی نے وعدہ کیا کہ اللہ والا منہج انہاں لوگاں دے سامنے رکھنا سی اج میرے پاک نبی اس منہج نو بیان کرن تو پہلا لوگاں نو توحید دی دعوت دین تو پہلا لوگاں نو اللہ
والغلام تو پہلے قصور مینوں تینوں سمجھا رہے نے میرے نبی نے پتہ کی آکھیا مکے والے ہو میں تواڈے اندر 40 سال دا عرصہ گزاریا 1 2 4 سال دی گل نہیں 40 سال دا عرصہ میں تواڈے اندر گزاریا سنا مکے والے ہو انہاں 40 سالاں دے اندر تسی مینوں سچا پایا ہے یا جھوٹا پایا ہے امانت دار پایا ہے یا خیانت کرنے والا پایا مکے والے ہو انہاں 40 سالاں دے اندر میں تواڈے اندر وقت گزاریا دسو تے پتہ لگا اللہ کو اکبر دوجے نو تبلیغ کرن تو پہلا تیرا اپنا کردار چنگا ہونا چاہیے دوجے نو باہر کرن تو پہلا تیرا اپنا قرآن و حدیث میں عمل ہونا چاہیے دوجے نو جھوٹ تو جناب روکن تو پہلا اللہ کو اکبر تیری آپ کی زبان جھوٹ تو پاک ہونی چاہیے دوسرے نو امانت داری دی دعوت دین تو پہلا تو آپ امانت دار ہونا چاہیے بندہ لوگاں نو دین دی دعوت دے آپ نو جناب دین دی پرواہ کوئی نہ ہوے بندہ لوگاں نو نماز دی دعوت دے آپ کو نماز دا فکر کوئی نہ ہوئے بندہ لوگاں نو حق دی دعوت دے کہ آپ اس گل نو سمجھنا نہ ہوئے میرے نبی دا امتی دکان تے بیٹھ کے 50 روپے دی خاطر ایمان دا سودا کر دے مسلماناں میں جڑا تینوں پیغام دینا چاہنا اللہ دے قرآن دے وچوں نبی پاک دی سیرت دے وچوں اونوں ضائع نہ کریا جے اج سائیوال تو آن والا تیرا ویر تیرے واسطے پیغام محبت لے کے آیا ہے میں عقیدت دے پھول بخیر کے جانا چاہنا وا میں تیرے پلے پانا چاہنا کوئی گلاں نبی پاک فرماتے ہیں مکے والے ہو میں 40 سال تواڈے اندر گزارے دسو 40 سالاں دے اندر مینوں کیسا پایا ہے اللہ کو اکبر اللہ جے سچی پوچھو نا جوانوں میرے تیرے کول ایک گھنٹے دی گارنٹی کوئی نہیں میرے تیرے کول ایک لمحے دی گارنٹی کوئی نہیں اسی منٹاں دے اندر لوکاں دی غیرتاں تباہ کر دے ہاں اسی منٹاں دے اندر لوکاں دی ایسی غیرتاں کر جانے ہاں اسی منٹاں سکنٹاں دے اندر لوکاں دی عزت لوٹ لینے ہاں اللہ کو اکبر ایمان تے ڈاکے وہا دے رہے ہاں مگر نہ سونے میرے نبی دی ایڈی سونی سیرت میرے نبی دا ایڈا سونا کردار میں سائیوال تو تواڈے سامنے آیا بیٹھا میں گل کرن لگا توجہ کریا جی میں سائیوال تو تواڈے سامنے آیا وا اج میں تانوں اس مجلس دے اندر آکھاں میں بندہ بڑا نیک ہاں میں بندہ بڑا سچا ہاں میں بندہ بڑا امانتدار ہاں میں بندہ بڑا تقوی والا پرہیزگار بندہ تسی آسانی نال مان جاؤ گے تسی کہنا یار بندہ سٹیج تے بیٹھا ہوئے قرآن دی آیتاں پڑھدا پیا ہوئے نبی پاک کی سیرت بیان کر رہا بندہ چنگا ہوئے گا تقوی والا ہوئے گا اگر میں جاننا میں کتنا گنہگار ہوں مینوں پتہ میں کتنا بڑا سیاکار ہوں مینوں پتہ میرے اندر کتنے اہم چھپے اللہ کو اکبر مگر میں دعا کرنا ہے کہنا یا رب اے میرے ویر مینوں چنگا جان دے دے تو مینوں چنگا بنا دے اللہ مینوں متقی جان دے تو مینوں متقی بنا دے اللہ مینوں پرہیزگار جان دے اللہ تو مینوں پرہیزگار بنا دے اگر میں جڑی گل کرن لگا سنیا تسی کیوں من جانا کیونکہ تانوں پتہ نہیں میرا بچپن کیویں گزریا تانوں پتہ نہیں میری جوانی کیویں گزر رہی ہے تسی میری جوانی میرے سفر دے اندر میرے ساتھی رہی ہو تانوں کی پتہ ہے میرا کردار کینج رہے تسی آسانی نال مان جاؤ گے مگر میں قربان جاواں لوگوں میرے نبی انہاں لوگاں نوں کہندے پئے نے جڑے میرے نبی دے رشتہ دار نے انہاں لوگاں نوں کہہ رہے نے جڑے میرے نبی دے محلے دار نے انہاں لوگاں نوں کہہ رہے نے جڑے میرے نبی دے شہر دے واسی نے جنہاں اندر میرے نبی نے بچپن گزاریا جوانی گزاری شادی کی اللہ نے بچے عطا کیتے انہاں دے نال میرا نبی اللہ کو اکبر لین دین دے معاملات کرتا رہیا وے انہاں لوگاں اندر 40 سال حقیقت دے اندر گزارے میرا نبی انہاں نوں کہہ رہیا وے اج میرا کوئی نوجوان اٹھ کے اپنے محلے چ جا کے کہہ کے تے وکھائے لوکو 40 سال دی گل نہیں کردا کوئی نوجوان اے گل کہے محلے والے ہو میں تواڈے اندر 5 سال دا عرصہ گزاریا اسو 5 سالاں دے اندر مینوں تسی سچا پایا ہے یا جھوٹا پایا کیسا پایا میں نہ بیگانے سونیا تیرے اپنے رشتہ دار تیری زندگی دی لسٹ لکھ کے لے آن گے کوئی تے بھی ساڈے نال دھوکا کیتا ہے ایتھے بھی ساڈے نال فراڈ کیتا ہے مگر میں قربان جاواں میرے نبی پاک فرماندے نے او لوگوں 40 سال گزارے دسو 40 سالاں اندر مینوں کیسا پائے ایک بندہ نہیں بیا کدوا سارا مجمع بولیا سونیا جدوں بھی ویکھیا اے امانت دی پاسداری کردے نوں ویکھیا جدوں بھی ویکھیا تے سچ بولدے نوں ویکھیا نہ سونیا کدی تسی کسے نال دھوکا نہیں کیتا کسے نال فراڈ نہیں کیتا اے بندے دی سیرت ہوے تینج دی ہوے کردار ہوے تینج دا ہوے بندے دا پیار ہوے تینج دا اپنے تے اپنے بیٹھے بھی تعریفاں کر تیرے یار بھی تعریفاں کر اب یار بھی تیرے کردار تے انگلی نہ اٹھا سکن اللہ
اللہ اکبر انجدہ کردار بناؤ مولا تیری زبان اندر تاثیر پیدا کر دے گا انجدہ کردار بنا بندے تیری گل منن گے اللہ اکبر میں اس نبی دی بات کر رہا ہوں جس بارے میں پیغام محبت دینا کہ اپنے ہی نہیں بیگانے بھی سرکار کی باتیں کرتے ہیں اپنے ہی نہیں بیگانے بھی سرکار کی باتیں کرتے ہیں دشمن بھی میرے آقا کے کردار کی باتیں کرتے ہیں دشمن بھی میرے آقا کے کردار کی باتیں کرتے ہیں یہ شوق مجھے مجبور کرے میں ان کے نام پہ بک جاؤں یہ شوق مجھے مجبور کرے میں ان کے نام پہ بک جاؤں میں ان کے نام پہ بک جاؤں لوگ کبھی جب طیبہ کے بازار کی باتیں کرتے ہیں دشمن بھی میرے آقا کے کردار کی باتیں کرتے ہیں دشمن بھی میرے آقا کے کردار کی باتیں کرتے ہیں بس شمس کہیں واللیل کہیں والفجر کہیں پر فرما کے والشمس کہیں واللیل کہیں والفجر کہیں پر فرما کے والفجر کہیں پر فرما کے قرآن رب العالمین قرآن رب العالمین خود یار کی باتیں کرتے ہیں دشمن بھی میرے آقا کے کردار کی باتیں کرتے ہیں اللہ میرے نبی فرماندے نے 40 سال گزارے نے دسو کنج دے گزارے سارا مجمع یہ سارے بول کے کہندے سونیا تسی 40 سال بڑے سونے گزارے کبھی جھوٹ نہیں جے بولیا کبھی کسی نال فراڈ نہیں جے کیتا سونے انج دی زندگی گزار ہن میرے نبی نے اپنا کردار پیش کرن تو بعد ہن انہاں نوں دعوت دتی ہے قاضی توحید دی دعوت آقا فرماندے نے مکے والےو اے گل سن میں تواڈے نال بڑی سچ بولے جی مگر جڑا اج سچ بولن لگا وا اے دے نال دا سچ میں پہلے نہیں بولیا بڑیاں میں تواڈے نال بلائیاں کیتیاں ہون گیاں مگر جڑی بلائی میں اج کرن لگا اے دے نال دی بلائی نہیں جو لوگ منتظر نے سویا تسی کہنا کی چاہتے ہو پیغام کیڑا دینا چاہتے ہو آقا فرماتے ہیں قولوا لا الہ الا اللہ تفلحوا تملک الارض والعجم اللہ مکے والے پھر آ جاؤ اللہ دے در دے پجاری بن جاؤ اللہ دے در دے منگتے بن جاؤ اللہ دے سامنے نظر و نیازہ رکھیا کرو لاکھ بنا تو سب کچھ نہیں جو کرنا اللہ کا انہوں نے شریک نہ بڑھاو کوئی میرے اللہ کا شریک نہیں لاکھ بھی نہیں عزہ بھی نہیں حبل بھی نہیں وقت بھی نہیں سواب بھی نہیں یعود بھی نہیں نصر بھی نہیں اللہ کو کرنا کوئی کرنی والا آپ کوئی بھرنی والا میرا اللہ ساری کائنات کا نظام چلانے والا اللہ یہ جڑا اثر تو کلائے اللہ رب العالمین دے درد پجاری بن جو میرا نبی توحید بیان کیا کرتا ہے منہج مصطفیٰ اللہ اکبر اے میرے نبی دے آن دا مقصد ہے اللہ اکبر اے مشن مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم میں نہیں کہہ رہا اللہ فرمان دے رہا وَدَحَقِيًا اِذَا اللَّهِ بِإِذْنِهِ وَسِرَاجًا مُنِيرًا میرے نبی نے بتاں دے پجاریاں نو درس دیتا ہے لوگوں سارے جو بتاں دی پوجا پہاڑ نو ایک اللہ دے درد حواری بڑھو ایک اللہ دے درد پجاری بڑھو ایک اللہ دے درد منگتے بن جاؤ ایک اللہ دے سامنے چکڑ والے بن جاؤ اللہ دے سامنے نظروں نے ہاتھ دیا کرو اللہ دے سامنے اپنی مشکلہ رکھیا کرو اللہ میرا مشکل کشائے اللہ حاجت روائے بیڑیاں بڑھان والا بھی اللہ بھی دیکھا چمیکھا مارن والا بھی اللہ ہے ڈگریاں تارن والا بھی اللہ بھی چلدیاں نو بننے دہان والا بھی اللہ ہے اللہ ساری کائنات تا تا دستگیر و غوثی اعظم اللہ دے درد پجاری بڑھو میرے نبی نے دعوت توحید نہ لوگاں دے سامنے رکھی میرے نبی نے اپنے آن دا مقصد انہاں لوگاں دے سامنے رکھیا میرے نبی کی ہوئی گل انہاں لوگاں کو سمجھا دے پہلے اللہ اکبر میرا نبی یہی درس انہاں لوگاں کو دیندا پیا کیڑا درس اللہ اکبر توجہ کرنا ذرا غور کر دے جانا میرے نبی نے اللہ دی توحید بیان کی تھی اس معاشرے کے اندر جنہ 360 بت بنا کے اللہ دے گھر بیٹھ وچ رکھے ہوئے جڑے بتاں دی پوجا پہ کردے سن اگ دی پوجا پہ کرتے سن
درختاں دی پوجا پہ کرتے سن نظروں لیا انہاں دے سامنے رکھتے سن اللہ اکبر میرے نبی نے آ کے درس دیتا کہ نظر و نیاز صدقہ سجدہ ہے اس نو سجدہ نظر و نیاز صدقہ سجدہ ہے اس نو سجدہ سجدہ رکو ہے رب نو حبتا تے چنگا لگدا سجدہ رکو ہے رب نو حبتا تے چنگا لگدا سجدے تیرے دی زینت سجدے تیرے دی زینت کیوں بن گی خانقاہ مشکل کشا خدائے حاجت روا خدائے مشکل کشا خدائے حاجت روا خدائے سجدہ حرام لوگو سجدہ حرام لوگو بن رب دماغ سوائے مشکل کشا مشکل کشا خدائے حاجت روا خدائے ایاک نعبد و ایاک نستعین خالق مالک و داتا پختہ میرا یقین تیرے اگے ہی مولا جھکتی ساڈی جبین دکھیا لاچار دایو دکھیا لاچار دایو اللہ آسرائے مشکل کشا خدائے حاجت روا خدائے گا سنانی جتنا ہنو اقرب الیہ من حبل الورید نحن اقرب الیہ من حبل الورید حالی ملب دسیری بندہ بڑا عجیب حالی ملب دسیری بندہ بڑا عجیب ولا تسخا اوس رب تھی کیڑا تیرے قریب ولا تسخا اوس رب تھی کیڑا تیرے قریب ریتا تے چل دی کیڑی ریتا تے چل دی کیڑی تم کے سن رہا ہے مشکل کشا خدائے حاجت روا خدائے میرے نبی اللہ کی توحید بیان کی دیئے مقصد مصطفیٰ اللہ اکبر میرے نبی نے یہاں کا مقصد میرے نبی نے اللہ کی توحید پر لوگوں کو بلایا اگر پہلے میرے نبی نے کردار پیش کیتا ان جو لوگوں کی اصلاح کرنی ہے جو لوگوں کی تعلیم و تربیت کا سلسلہ جاری کرنا ہے سویا اگر تسی توجہ کرونا تو میں تمہیں اگے رہ کر کے چلنا میرے محبوب پیغمبر علیہ السلام اللہ اکبر ایک مجلس کے اندر تشریف فرما اصل کے اندر میں عرض کر رہا تمہارے سامنے کہ لوگوں کو دین دی دعوت دینی ہے تے کیویں دینی ہے اس معاشرے کو پاک کرنا ہے برائیاں تو تے کیویں کرنا ہے اے مال میرے نبی دی سیرت تو سیکھ لو سیرت تو نبی سننے واسطے آئے ہو مولانا طفیل صاحب حفظہ اللہ دی دعوت تے آئے ہو میرے بھائی مولانا جناب پروفیسر عبدالغفار صاحب دی دعوت تے آئے ہو قرآن و سنت دی بات کو سن کے لے جو اج دنوں دی تختیاں تے لکھ کے لے جو اپنے ویر دا بیان میں جڑا درس پیا دینا میں جڑا پیغام پیا دینا لوگوں کو دین دی دعوت دینی ہے لوگوں کو دین میں لے کے آنا کیونکہ منہج مصطفیٰ ہے اسی نبی دے غلام اللہ اکبر ساڈا حق ہے ساڈا فرض ہے نبی دی دعوت کو آگے لے کے چلیے نبی کا مشن لوگوں تک پہنچائیے آؤ ذرا اللہ فرماتے ہیں بھائیو سکیم اس اپنے نبی نو تزکیہ کرنے واسطے بھیجیا لوگوں کو پاک کرنے واسطے بھیجیا تے ویکھنا ذرا ابو داؤد دی روایت تیرے سامنے رکھا میرے نبی نے لوگوں کا تزکیہ کیویں کیتا میرے نبی نے لوگوں کو پاک کیویں کیتا میرے محبوب پیغمبر علیہ السلام تشریف فرما لے ایک عام والا میرے نبی دا
اللہ اکبر میرے نبی دا جناب اللہ اکبر کلمہ پڑھنے والا بندہ نواں نواں یہ کلمہ پڑھے اللہ اکبر نواں نواں اسلام قبول کیتا میرے نبی دے یار تشریف فرما لے آ کے میرے نبی دے سامنے بیٹھ جاتا کہتا سنیا اللہ دے نبی میں بڑا پریشان ہوں میں بڑا مشکل کے اندر ہوں آقا فرماتے ہیں سنیا تینوں کہاں پریشانی کہاں مشکل ہے اللہ دے نبی میں کلمہ پڑھ لے آوے کہ پچھلی زندگی میں جہالت کے اندر گزاری من مرضیاں کے اندر گزاری اپنیاں جناب خواہشاں پورا کرتا رہا میں زناکاریاں کرتا سی میں شراب نوشیاں کرتا سی ایش و آرام دی زندگی میں چودھری نواں آباد ہوئی سی لیکن جو میں اسلام قبول کیتا ہے اسلام نے نہ سارے کماں تے پابندی لا دی تھی ابو ساریاں گلاں ٹھیک رہے مگر مینوں ایک کام دی اجازت دی جو نوجواناں میں تیرے واسطے سپیشل درس دین لگا ہوں میری گل نو ضائع نہ کریا جے کبھی یاد کرے گا کہ صحیح بات تو بھی آیا سی پیغام دے کے گئے نبی پاک علیہ السلام نے سامنے جوان بیٹھے آقا فرماتے نے دس تو کی کہنا چاہ رہے ابو سویا مینوں ایک کام دی اجازت دے چھڈو آقا فرماتے نے کی کرنا چاہنا ہے انہیں میں بھائی اجازت دیوں میں زنا کرنا چاہنا ہوں میں بدکاری کرنا چاہنا ہوں ہائے میرے اللہ توبہ اللہ اکبر اس بندے گجرات اللہ اکبر اس نبی پاک دے سامنے کہہ رہا ہے جڑا نبی انہاں برائیاں نو ختم کرنے واسطے آیا انہاں جہالتاں نو ختم کرنے واسطے آیا اکبر صحابہ غصے اندر آ جاندے اس بندے نو پڑھ کے کہندے نے یار کیڑیاں گلاں پیا کرنے اللہ دے رسول دے سامنے گلاں تے نہ کرنا میرا نبی حیا والا ہے میرے نبی حیا دا درس دیتا ہے میرا نبی دے دشمناں دیاں تھیاں دے سراں تے چادراں دین والا او اللہ دے رسول دے سامنے گل کر دتی ہے آقا فرماندے نے میرے صحابہ کیونکہ میرا نبی رہبر کامل بن کے آیا رہبر اعظم بن کے آیا آقا فرماندے نے صحابہ کچھ نہ آکھو میرے امتی نو انہیں مینوں سوال کیتا میں جواب دیا گا اللہ دے بندے کی کرنا چاہنا ہے ابو بھائی اجازت دیو میں بدکاری کرنا چاہنا میرے نبی فرماندے نے جواناں مرضیاں تیریاں نے پر گل سن میں تینوں ایک سوال کراں گا اس سوال اج میں جناب اللہ اکبر 90 چک دے اندر ہر نوجوان دے سامنے رکھنا ہے اس سوال میں اپنے یار بزرگ دے سامنے رکھنا ہے اس سوال میں اپنی ہر ماں بہن بیٹی دے سامنے رکھنا ہے اللہ اکبر توجہ کریا جے ذرا غور کریا جے آقا فرماتے ہیں نوجواناں میں ایک گل تے دسنا ذرا جڑا برائی دا خیال جڑا بے حیائی دا خیال تو اپنے ذہن چ نہیں پھرنا وے گل سن نوجواناں میں دستے سیداں اے خیال کدی تینوں اپنی بیٹی دے بارے بھی آیا اے خیال کدی تینوں اپنی بہن دے بارے بھی آیا اے خیال کدی تینوں اپنی امی دے بارے بھی آیا نہ محبوبا تیاں نے انج دے کم دے کری دے کہنا دے بارے انج دی سوچ دے رکھی دی ماں دے بارے کوئی نہ کیویں سوچ سکدا وے فرمایا ایو خیال اگر کوئی بندہ تیری بہن دے بارے رکھے تو کی کرے گا تیری بیٹی دے بارے کوئی انجنا سوچے تو کی کرے گا تیری امی دے بارے تیری بیوی دے بارے کوئی انجنا تصور کرے تو کی کرے گا ہائے ہائے اللہ اکبر کہنے لگا میں بھوکا مار دیاں گا اس بندے نو زندہ نہیں چھڑا گا کیونکہ میری ماں کی عزت بڑی ہے میری بہن کی عزت مینوں بڑی پیاری ہے میری بیٹی دا حیا مینوں بڑا پیارا ہے ایسے بندے نو چنگا نہیں جاندا جڑا میری ماں بہن بیٹی دے بارے ایسا تصور کرے اج بھی ساڈا یہ ملاج ساڈی ہمشیرہ دے بارے کوئی بندہ بری گل کر دے کوئی نظر چک کے ویکھے سارا دل کر دے کہ اکھاں کر دتیاں جاون تے آپ بھاویں لوکاں دی سینکڑوں تکی جاوے آپ بھاویں کندا ٹپ کے لوکاں دی جنت تباہ کیتی جاوے آپ بھاویں ادھی رات کو بیلا تے لوکاں دے نال لوکاں دی بیٹیاں نوں تے بے حیائی والیاں برائی والیاں گلاں کرے نہ سنیا جنا کریا کر آقا فرماندے او جواناں مینوں گل تے دسنا ذرا اللہ اکبر جڑا خیال تو اپنی بیٹی دے بارے پسند نہیں کردا جڑی گل تو اپنی امی دے بارے پسند نہیں کردا جڑی گل تو اپنی جناب ہمشیرہ دے بارے پسند نہیں کردا پھر تیرا کیویں دل کردا ہے کسی دے بارے ایسی سوچ رکھنا اور میں کوئی بندہ تیری ماں بہن بیٹی دے بارے ایسا سوچے تے تینوں چنگا نہیں لگدا مینوں دس دے سینا میرے نبی نے ایسا جملہ بولیا اللہ اکبر و یعلمهم الکتاب والحکمت میرے نبی آئے نے حکمت دے بنائی دی گلاں سمجھان میرے نبی نے ایسا دے سینے تے اللہ اکبر بڑا پیار دے نال محبت دے نال دل بھی نہیں دکھایا میرے نبی نے انہوں جناب سمجھ جملہ بھی نہیں بولیا اور میرے نبی نے ایسا جملہ بولیا جنہاں دے دل تے اثر کر گیا اللہ اکبر
آقا فرماتے ہیں گل سن نوجواناں جڑا برائی دا خیال تو کسے دی بیٹی واسطے نہیں پھرنا اپنے واسطے پسند نہیں کردا دس جے بارے تو انج دا سوچنا ہے کسے دی بیٹی نہیں ہے کسے دی بہن نہیں ہے کسے دی امی نہیں بنے گی کسے دی نکاح دے اندر نہیں جائے گی اللہ اکبر محبوبہ میں گل سمجھ آ گئی ہے اور نوجواناں میں تے میرا دل کردا میں تیرے سینے تے ہاتھ رکھ کے تینوں یہ بات سمجھاواں کسے دی عزت برباد نہ کریا کر کسے دی غیرت نہ کھیلیا کر ایک طرح سی دنیا تے آئی تینوں دنیا تے ایسے کام کرے گا کل تینوں ویکھنا پہ جائے گا جدوں تیرے نال زیادتی ہوئے گی تو سر تے ہاتھ مار کے کہے گا ہائے ہائے کاش میں کام کسے نے نہ کیتا ہوندا اج مینوں یہ رسوائی نہ ویکھنی پیندی یہ دنیا تے ادھار تے لانا پینا اج کسے دی عزت بحال کرے گا کل تیری کر دی جائے گی میری ماں بہن میں تیرے سر تے ہاتھ رکھ کے گل کرنا چاہنا او میری اپنی جان او میری ہمشیرہ گل سننے میری بہناں ایسی سوچ نہ رکھیا کر اینو بڈھیاں تے بدماشاں دی گلاں چ نہ آیا کر انہاں ماپیاں نے اج تینوں اللہ اکبر 20 سال پالیا بڑی محبت نال تیرے واسطے تیرا بابا راتاں نوں مصروفیاں کردا رہیا تیری عزت نوں بچان دی خاطر تیرے باپ نے اپنے کندھے تے اللہ اکبر بڑیاں ٹویاں پر تینوں بڑا کام کرنا لیا کر تینوں پڑھان دی خاطر تیرے باپ نے لوکاں دی جُتیاں پالش کیتیاں مگر تینوں نہ جناب بازار دے اندر لیا کر تینوں پڑھان دی خاطر تیری عزت نوں بچان دی خاطر تیرا باپ دن رات مزدوریاں کردا رہیا اج ایک نوجوان دی چند گلاں چاہ کے تو آنی ابا مینوں تیری عزت محفوظ رہی میری تیری عزت پیاری نہیں مینوں اس جوان دی گلاں پیاریاں لگدیاں رہی اللہ دی قسم ایسی عورت نے کبھی عزت نہیں پائی کبھی انہیں شہرت نہیں پائی آؤ میرے نبی دی اتباع کے اندر زندگی گزارو ماں باپ کی عزت کو تباہ نہ کریا کر میری بہناں آقا نے سلام فرماندے نے نوجواناں دس تے سیداں جدے نال تو برائی کرنی ہے اور کسے دا خون نہیں ہوئے گی اور کسے دی رشتہ دار نہیں ہوئے گی نوجوان ساری سمجھ اندر آ گئی اگے تو میں ایسا کام نہیں کرا گا میرے سمجھ آ گئی محبوبہ تسی اللہ کو دعائی کر دیو نا اللہ اس برائی نو میرے دماغ وچوں ہونجی کر دے تے میرے نبی نے این اس نوجوان دے سینے تے ہاتھ رکھیا وے اللہ فرماندے نے کہنا تے رب اس نوجوان نو اس برائی تو پاک کر دے اللہ اکبر و داعیا الی اللہ باذنہ وسراج منیرا ويعلمهم الكتاب والحکمہ ویزکیہم میرا نبی آیا ہی لوگوں کا تزکیہ کرنے واسطے دیکھ میرے نبی نے پاک کیویں کیتا ہے اللہ محبوب قسم اٹھا کے آنا اگے تو یہ کام نہیں کراں گا تسی دعا فرماؤ اللہ میرے دماغ وچ اتنا برائی دا خیال ہی کر دے میرے نبی نے پھر دعا کی تھی ایسی تربیت میرے پیغمبر نے کر دی تھی ایت تزکیہ کیتا اللہ دی قسم صحابہ بیان کر دے نے پھر جتنی دیر بندہ زندہ رہا ہے کدی اس برائی دے بارے ارادہ نہیں سی اس نوجوان دے اساتے دے حیا پیدا ہویا اللہ کو اکبر اس نبی دے کہن دے پھر میں کہاں گا کہ مکے وچ ایک سونا آیا گل سمجھ آ رہی تھکے تا نہیں تھکے بھی نہیں پھر توجہ کرو مکے وچ ایک سونا آیا رب دی بولی بولدا جیڑا بھی او دے لڑ لگ جاوے او کدی نہیں ڈولدا او کدی نہیں ڈولدا جیڑا بھی او دے لڑ لگ جاوے او کدی نہیں ڈولدا مکے وچ ایک سونا آیا گل سن والی ہے توجہ ذرا سنیا جی اللہ کو اکبر مکے وچ ایک سونا آیا رب دی بولی بولدا جیڑا بھی او دے لڑ لگ جاوے او کدی نہیں ڈولدا او کدی نہیں ڈولدا نشرا سینہ ہاتھ ید اللہ قدمہ تھلے فلک ہے واللہ فلک ہے واللہ دسو کیڑا بلا سکتا دسو کیڑا بلا سکتا اے خجے انمول دا جیڑا بھی او دے لڑ لگ جاوے او کدی نہیں ڈولدا او تے رتبے ڈیر نرالے او نہیں بیندا گورے کالے او رنگاں دی تکڑی اندر او رنگاں دی تکڑی اندر نئی دیوانے تولدا
منڈیاں دے لڑ لگ جاوے او کدی نہیں ڈولدا آخرا توجہ فرما میں آخری گل کرا تے بات نو ختم کر دیواں میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام دنیا دی اصلاح کرنے واسطے آئے رہبر کامل دی سیرت کردا پیا واں میرے نبی نے کہ معاشرے دی اصلاح کیتی کیویں لوگاں دی تربیت کیتی ہے اللہ رب العالمین فرماتے ہیں یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ مولا کریم فرماتے ہیں اسا اپنے نبی نو مشن دتا وے اپنے نبی دے آن دا مقصد بیان کیتا ہے اللہ رب العالمین نے ویعلمہم الکتاب والحکمہ میرے نبی تربیت کرنے واسطے آئے نے میرے نبی نے لوگوں کی اصلاح کی ہے کہ سمجھدا اللہ دے نام اگر تسی توجہ کرو نا تے میں تانوں مدینے لے جاواں سبحان اللہ مدینے جانا جی اللہ تانوں سارے نوں لے جائے تے مینوں ہی لے آمین دل میرا لگتا ہے مکے اور مدینے میں دل میرا لگتا ہے مکے اور مدینے میں قرآن و سنت کو سجایا میں نے سینے میں دل میرا لگتا ہے گل سنے جے مکے میں ہے بیت اللہ مدینے سونا رسول اللہ دکھا دے مجھے میرے اللہ اچھی تو اٹھا نالوں دکھا دے ہمیں ہمارے اللہ رمضان کے مہینے میں دل میرا لگتا ہے گل سنیا جے مسجد نبوی بڑی پیاری ہے جنت کی کیاری ہے میری بھی تیاری ہے ہماری بھی اللہ جی ہماری بھی تیاری ہے کیا مزہ ہے باغ جینے میں دل میرا لگتا ہے آپ کو توجہ فرمانا ہے حدیث سنانا دے بعد ختم کر لگا میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام مسجد نبوی کے اندر تشریف فرما رہے میرے نبی دے یار میرے نبی دے آلے دوالے اللہ کو پر محبت کی باتاں ہو رہی ہیں ایک دیہاتی آدمی آ گیا کہ پینڈو بندہ آیا دین کا پتہ کوئی نہیں مسجد ادب کا پتہ کوئی نہیں مسجد نبوی کے اندر داخل ہو جاتا میں رہبر کامل دی سیرت کیویں میرے نبی نے رہنمائی کی تھی کیویں میرے نبی نے اپنی امت کو سنبھالیا کیویں میرے پیغمبر نے انہاں لوگاں نوں دین دی تبلیغ کی تھی کہ لوگاں نوں قریب لے کر کے آئے بندہ مسجد نبوی کے اندر داخل ہو گیا صحابہ دیکھ رہے تھے اس بندے نے مسجد نبوی دے صحن دے اندر آ کے پیشاب کرنا شروع کر دیتا حدیث تسی بڑی مرتبہ سنی ہے مگر جڑا میں سبق دین لگا او دے تے توجہ کریا جے مسجد نبوی اندر داخل ہو جاتا ہے تے میرے نبی دے صحابہ دی نظراں پہ جاندیاں نے اس نوجوان کو پڑھو ماری اس نوجوان کو کیسا جناب بے وقوف ہے کیسا بے علم بندہ ہے مسجد کے اندر آ کے پیشاب کرنا کیسا آدمی ہے اور اس بندے کو ماریا جائے انہوں سزا دی جائے مسجد نبوی کو دڑا دئیے اللہ کو اکبر مگر دے میرے کالی کملی والے پیغمبر وضحات چہرے والے واللہن دی زلفہ والے مازاب البصر دے قادر والے علم نشرح لکا صدرک دے سینے والے مارمیتا ادرمیتا دے ہتھا والے علم نشرح لکا صدرک دے اللہ کو اکبر میرے نبی سینے والے میرے پیغمبر کی نظرہ پہ جاتی والے آقا علیہ السلام نے ویکھیا فرماتے نے میرے محبوب میرے صحابہ کو کجایا جے کہہ گئے جے نہ میرے امتی کو کچھ نہ آکھیا جے او ظالمہ میرا نبی تیرے نال وفا کردا گیا وے تو بے وفائیاں کردا پیا وے حضور فرماتے نے میرا امتی اینو کچھ نہ آکھیا جے محبوب جی اے بندہ مسجد کے اندر پیشاب کیا کردا ہے نجاست پھیلا رہے آقا فرماتے نے اگر اینو اینا ہی علم ہوندا تے کیوں مسجد کے اندر پیشاب کردا نہ کچھ نہ آکھیا جے میرا امتی کدے بیمار نہ ہو جائے اللہ کو اکبر تے توجہ
کرنے کے گل میں تینوں کرن لگا وا اللہ اکبر ساڈا طریقہ کی بنیا پے میرے نبی نے بھی شام کرنا مسجد و بندہ دوڑایا نہیں ہے اور ہن منظر میں تیرے سامنے کر کھڑ لگا وا اللہ اکبر ایک بابا جی نے چار پائی تے لیٹے ہوئے 70 یا 60 سال دی عمر ہو گئی ہے ارے پیا پیا خیال ہے ظالم تو 70 سال اللہ کی بارگاہ اندر سیری کوئی نہیں جھکایا وہ نماز پڑھی کوئی نہیں اپنے مولا نو منایا کوئی نہیں آج تیرے کو ویلا وے یا اللہ دے گھر دے اندر تیرا جج مولا نے کرم کیتا اے دل دے اندر بات پیدا ہو گئی ہے اے چلتا چلتا اللہ دے گھر والا آ گیا نماز پڑھنے واسطے جڑا 70 سال نہیں آئے انہوں کی پتہ میں وضو کنج بنانا انہوں کی پتہ میں نماز کنج پڑھنی انہیں آج یہ وضو بنایا اللہ اکبر جے منہ توتا تے کوڑیاں نہیں توتیاں تے سادہ مسا نہیں کیتا نماز پڑھنے کا پڑھنیاں 4 نے پڑھ 5 نہیں آنے پڑھنیاں 4 تے پڑھ 3 نہیں آنے سجدے 2 کرنے سرکار 3 لے لے اللہ اکبر ایسا بندہ جدوں آ جاندا نا مسجد دے اندر تے ساڈیاں مسجداں اندر ماحول بنیا ہویا ہے اج ساڈے معاشرے دے اندر ساڈا اسلام دا انج دا طریقہ بنیا ہے اسی اس بندے دے قریب بیٹھ جانے بندہ سلام پھیردا ہے تے پہلے ہی انہوں آندا بابا جی 70 سال ایویں گال لے لی تینوں پتہ ہی کوئی نہیں نماز کیویں پڑھنی ہے تینوں پتہ ہی کوئی نہیں وضو کیویں کرنا ہے اے جو تے بچھاڑ کر دتی جاندی ہے لفظاں دی وہ ادھروں جناب کہہ رہے ہوندا تو انج کیتا وے کوئی کہندا تو پیر صحیح دھو دے کوئی کہندا تو سجدے صحیح نہیں کیتے تو ایڈا جاہل آدمی ہے ایڈا بے وقوف آدمی ہے 70 سال برباد کیتی بیٹھا ہے آج بھی تو کیویں آ گیا مسجد دے اندر اللہ اکبر تیرے بندے تے انج دے ہوندے نے اینیاں گلاں سنائیاں جاندیاں نے اے تانے تے میڑے مارے جاندے نے وہ ہاتھ بن کے کہندا ہے مولوی صاحب ہاتھ بن کے کہندا ہے حاجی صاحب یہ نمازی صاحب میں غلطی نہ آ گیا ہوں اگے تو بڑی مصیبت میں پیر نہیں پاواں گا اینوں کی پتہ سی میں تے اپنے اللہ نوں مناون واسطے آیا سی اینوں کی پتہ سی ایتھے دے نمازی مینوں بجا دین گے اینوں کی پتہ سی میرے گل پہ جان گے اینوں انج دی گلاں سنان گے ہاتھ بن کے آواں گا بزرگوں او میرے نوجوانوں انج نہ کریا کرو آئے بندے بجایا نہ کرو اے تے نماز پڑھنا پیا یار چل یار گل سننا جدا نوں 70 سال دی عمر توفیق دتی ہے اج مولا دے در تے چکنا گیا وے اللہ کرم کرے گا نماز دا طریقہ بھی آ جائے گا اللہ کرم کرے گا اور وضو دا طریقہ بھی آ جائے گا اگر اسی بجا دینے ہم اللہ دل توڑ کے اللہ کو پر انہوں جرابا کر دینے ہم اگر توجہ کرنا ذرا غور کر دے جانا میں جڑی گل کرنا پیا میرے نبی پیشاب کرتا بندہ مسلوں نہیں جو بجایا کوئی مینا نہیں ماریا کوئی تانا نہیں جو دیتا اور اسی بجا دینے جنا کریا تو پیار نے سمجھا رہے بابا جی بڑی خوشی ہوئی ہے تسی اللہ دے گھر اندر آئے بڑا چا چڑھیا تسی اللہ دے گھر اندر آئے بابا جی میں نہ تانوں دساں اصل تسی بڈھے ہو گئے وہ تانوں کوئی گلاں بابا جی یاد نہیں یا بڑے پیار نال بڑی محبت نال بابا جی میں نہ دساں تانوں کہ وضو کنج بنانا ہے میں قرآن حدیث پڑھیا ہویا ہاں میں دین نو جانا بابا جی میں نہ دساں ظہر دیاں کنیاں رکھتاں اثر دیاں کنیاں رکھتاں مر اے ساڈا کام نہیں ہوندا اسی میرے تانے مارنے دوبارہ بندہ مسجد نہیں آندا ایک اور تصویر ذرا تیرے سامنے رکھا ایک نوجوان مسجد کے اندر نماز پڑھنے واسطے آیا اللہ اکبر انسان کو نہ نہائے انہیں جنارا ہے تکبیر